جان گے کدے سوچیا کر قبر دے اندر کم کون آئے گا، قبر دا ساتھی کیڑا ہوئے گا، قبر دے اندر بچان والا کون ہوئے گا، قبر دا ساتھی کون ہوئے گا جڑے عذاباں تو چھٹکارا مل جائے، عذاباں تو کنارہ ہو جائے۔ کدے سوچیا ہی اوے بے نمازی دی حالت اندر اسی زندگی برباد کر رہے ہیں، رب دے گھراں تو دور رہ کر کے اسی زندگی نو بسر کر رہے ہیں۔ سوچیا کر دنیا 4 دناں دی ایتھے جناب ہمیشہ نہیں رہنا، اے تو جناب ایک ویلا آئے گا سارے تے موت آ جائے گی۔ اس واسطے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کل نفس ذائقۃ الموت، فرمایا او دنیا دے اندر دل لگان والے ہو، او دنیا دے اندر کوٹھی محل بنگلے بنان والے ہو، او بڑیاں بڑیاں امیداں لگا کر کے بیٹھن والے ہو، اجے میں جوان ہاں، اجے میں نماز پڑھاں تے کوئی گل نہیں، اجے میں نوجوان ہاں مسجد دے اندر نہ جاواں تے کوئی گل نہیں، اجے میں نوجوان ہاں عبادت نہ کراں تے کوئی گل نہیں، اجے تے میں نوجوان ہاں، اجے تے میں بڑے بڑے کاروبار کرنے، اجے تے میں بڑے بڑے منصوبیاں دے انتظام کرنے، اجے تے میں دکاناں چلانیاں، اجے تے میں کاروبار چلانے۔ لیکن انہیں بولیا اے کدے موت نو بھی سوچیا کر، موت نہیں ویندی، اجے نہ کاروبار چلانا، اجے نہ دکانداری چلانی، اجے میں لیٹ ہو کر کے آ جاواں، تینوں دنیا دے بنان دے منصوبے یاد نے، تینوں دنیا دے کاروبار کرن دے طریقے یاد نے، تینوں دنیا داری چلان دے طریقے یاد نے، تینوں دنیا دے کمان دے طریقے یاد نے۔ کاش تینوں موت دا طریقہ یاد ہوندا، کاش تینوں موت یاد ہوندی، پھر دنیا دے اندر دل نہ لگدا۔ دنیا دے اندر میرے پیغمبر نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ فرماندے نے اے مومنو، اور جڑے ایمان لے کر کے آئے ہو، ایمان والے ہو، اللہ تو ڈر جاؤ جس طرح ڈرنے دا حق ہے، حق تقاته جس طرح ڈرنے دا حق ہے، ولا تموتن الا، او اس حال دے اندر نہ مرو۔ ادھر رب دیاں بغاوت